آج دے خطبہ جمعہ دے اندر امام کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا اخلاق، آپ دا کردار اور آپ صلی اللہ علیہ وآلہ وسلم دی گھریلو زندگی دے حوالے دے نال قرآن و سنت دے اندروں بیان کرنے دی کوشش کروں گا۔ رب العالمین دے کولوں دعا ہے کہ اللہ میرے سمیت سب نو نبی پاک دی سیرت تے عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ اللہ رب العالمین نے اس پوری کائنات نے بہت بڑا احسان فرمایا کہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے مبعوث فرمایا اور آپ دے ہر عمل نو، آپ دے ہر کردار نو رب العالمین نے انسانیت واسطے قانون بنا دیتا، یعنی آپ دا اٹھنا، آپ دا بیٹھنا، آپ دا چلنا، آپ دا پھرنا، آپ دا اذکار کرنا، آپ دا عبادت کرنا، آپ دا گفتگو فرمانا ساڈے واسطے دین بن گیا۔ اور رب العالمین نے فرما دیتا کہ لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ کہ اے لوگو، اے میرے پیارے پیغمبر دی زندگی تواڈے واسطے دین ہے، اسوہ حسنہ ہے، اے تواڈے واسطے زندگی گزارن دا ایک بہترین طریقہ ہے۔ اللہ رب العالمین نے اپنے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم دی تعریفاں بیان فرما دیتیاں، خوبیاں بیان فرما دیتیاں۔ رب العالمین نے فرمایا کہ وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ کہ میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم انتہائی اعلیٰ درجے دے اخلاق دے مالک نے۔ رب العالمین نے پیارے پیغمبر کو مبعوث فرمایا، کی شان عطا فرمائیاں، کی مقام عطا فرمائے۔ اللہ پاک دا قرآن کہہ رہے ہیں، اللہ پاک نے فرمایا ایھا النبی انا ارسلناک شاہدا انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا۔ اللہ پاک نے فرمایا وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ آپ دی گفتار بھی اعلی، آپ دا اخلاق بھی اعلی ہے۔ حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ روایت بیان کر دینے کہ میں نبی پاک دی 10 سال خدمت فرمائی، 10 سال خدمت فرمائی۔ 10 سالہ دے اندر آپ صلی اللہ علیہ وسلم نے ایک دفعہ بھی نبی پاک نے جھڑک نہیں ماری، غصے نہیں ہوئے۔ ایک ہے نبی پاک دا اخلاق، آؤ سنو ذرا غور کرنا۔ اللہ پاک نے فرمایا وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ اخلاق بھی ایسا ہے کہ اپنے بھی تعریفاں کر دینے اور نبی پاک دے اخلاق دیاں بیگانے بھی تعریفاں کر دینے۔ نبی پاک دی پہلی بیوی جدو نبی پاک تے پہلی وحی نازل ہوئی، نبی پاک خوف زدہ ہو گئے۔ حضرت خدیجہ الکبریٰ سب کہہ جو رضی اللہ تعالیٰ عنہ تسلیاں دندیاں نے، تسلیاں دندیاں نے، کی فرما دیاں نے، آپ فرما دیاں نے اللہ دے نبی جی تو
تسی تے بڑے ہی اعلیٰ اخلاق دے مالک ہو، لوگاں دے نال اخلاق دے نال پیش آنے والے ہو، رشتہ داراں دے نال محبت کرنے والے ہو، تسی تے سچ بولنے والے ہو، لوگاں دا جناب مال اٹھا کے گھر چھوڑ کے آنے والے ہو۔ آؤ سنو ذرا غور کرنا، جدو نبی پاک دی پہلی بیوی حضرت خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا وفات پا گئیاں نا، نبی پاک قدم قدم تے انہوں نے یاد کریا کر دینا، قدم قدم تے یاد کرے کر دے۔ حضرت عائشہ رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے اللہ دے رسول تسی ہر وقت خدیجہ خدیجہ کر دے رہتے ہو۔ نبی پاک نے فرمایا کہ عائشہ جدو میرے تے بڑی مشکل وقت آیا کرتا سی تے حضرت خدیجہ منو تسلیاں دیا کرتی سی۔ کون خدیجہ؟ جدو مسلمان ہو گئی اپنا سارا مال نبی پاک تے قربان کر دیتا۔ اللہ اکبر۔ نیک بیویاں ہونا تے جناب ہمیشہ یاد کیتا جاندہ ہے۔ جدو حضرت خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا وفات پا گئیاں نا، نبی پاک جدویں جدو بکری ذبح فرماندے، بکری نو ذبح کیتا جاندہ، نبی پاک فرماندے سب تو پہلے جڑا گوشت اے جناب خدیجہ دیاں سہیلیاں نو دے کے آؤنا، جاؤ خدیجہ دیاں سہیلیاں نو دے کے آؤنا۔ نبی پاک دے اسوہ حسنہ تے غور کر دے جاؤنا۔ اللہ پاک نے فرمایا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ، میرے پیغمبر اعلیٰ اخلاق دے مالک نے نبی پاک نے فرمایا امام کائنات جناب محمد رسول اللہ درود پاک پڑھ دے ہو صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اے کائنات دے لوگوں ذرا غور کرنا کہ جڑا بندہ اعلیٰ اخلاق دا مالک ہے انہوں دن دے نفلی روزے دا ثواب مل دے۔ ایک بندہ اخلاق دے کسی نہ پیش آ رہے ہیں، نبی پاک نے فرمایا کہ انہوں نفلی روزے دا ثواب مل رہے ہیں۔ اس تو بعد نبی پاک نے فرمایا کہ ایک بندہ اخلاق والا ہے، جناب اچھی گفتگو کرنے والا ہے، لوگوں دے نال اخلاق دے نال پیش آنے والا ہے، نبی پاک نے فرمایا کہ انہوں دن دے روزے دا ثواب مل رہا ہے، انہوں رات دی نفلی نمازہ دا ثواب مل رہا ہے۔ ایک دوسری حدیث دے اندر اعلیٰ اخلاق دا مقام کیے، نبی پاک نے فرمایا کہ میں محمد صلی اللہ علیہ وآلہ وسلم انہوں گارنٹی دینا، نبی پاک نے فرمایا کہ جنت دے اندر اعلیٰ ترین گردی ضمانت دینا کہ جدا اخلاق اچھا ہوئے نا۔ آؤ سنو ذرا غور کرنا، نبی پاک نے فرمایا کہ میں شادیاں کیتیاں نے، نبی پاک نے فرمایا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ، نبی پاک نے فرمایا نبی پاک دے اسوہ حسنہ تے غور کرتے جاؤ نا، فرمایا او بندہ مسکین ہے کہ جدی بیوی نہیں، جڑا بندہ شادی نہیں کرتا، نبی پاک نے فرمایا او بندہ مسکین ہے۔ صحابہ اکرام رضی اللہ عنہم نے سوال کیتا اللہ دے رسول مسکین اسی انہوں نے کہ جدے کل دنیا دا مال نہ ہوئے، دنیا دا مال و متاع نہ ہوئے، نبی پاک نے فرمایا او بندہ مسکین ہے کہ جڑا بندہ بغیر شادی تو ہے، جڑا نوجوان بغیر بیوی تو ہے، نبی پاک نے فرمایا او بندہ مسکین ہے چاہے وہ جتنا مرضی مالدار ہوئے۔ کیونکہ اسلام دے اندر اسلام نے ایک پاکیزہ ماحول دیتا ہے، فرمایا کہ اے نوجوانوں شادیاں کرو اور پاک ہو جاؤ۔
نبی پاک نے فرمایا فمن راغب عن سنتی فمن راغب عن سنتی فلیس منی. نبی پاک نے فرمایا کہ میں شادیاں کیتیاں نے، جس انسان نے میری اس سنت تو اعراض کیتا فمن راغب عن سنتی فلیس منی، انہیں جس بندے نے میری سنت تو منہ پھیریا وہ میرے کو دور ہو گیا. فرمایا فمن راغب عن سنتی فلیس منی، وہ ساڈے اندروں ہی نہیں. نبی پاک نے اپنے دین دے اندر، اسلام نے اپنے دین دے اندر برائی نو دور کر دیتا ہے. جناب بدکاری اور فحاشی نو دور کر کے جناب شادی دا حکم دیتا ہے. فرمایا فمن راغب عن سنتی فلیس منی. ایک نوجوان آیا، صحابہ اکرام رضی اللہ عنہم تشریف فرمانے، ایک نوجوان آیا آ کے کہنے لگا اللہ دے رسول مینوں برائی دی اجازت دے دیو نا، مینوں زنا دی اجازت دے دیو. نبی پاک نے فرمایا صحابہ اکرام رضی اللہ عنہم کہنے لگے وہ کہو جا سوال کرنا ہے، کہو جا سوال کر رہے ہیں. نبی پاک نے فرمایا کہ اے نوجوان میرے قریب آ جاؤ. جدوں وہ قریب آ گیا نبی پاک نے فرمایا کہ میرے کول بیٹھ جا. جدوں وہ بیٹھ گیا نبی پاک نے فرمایا کیا تو اس بات نو پسند کرنا ہے، اپنی ماں واسطے اس بات نو پسند کرنا ہے؟ کہنے لگا اللہ کے رسول نہیں. آپ نے فرمایا کہ پھر کون اس چیز کو پسند کر سکتا ہے؟ اللہ اللہ. نبی پاک نے انہوں سمجھایا، او دی تربیت کی تھی. پھر نبی پاک نے جناب او دے سر تے ہاتھ رکھیا، او دے واسطے دعا فرمائی اللہ اے دے اندروں بے حیائی نو دور کر دیو، اللہ اے دے اندروں فحاشی نو دور کر دیو، اللہ اے دے اندروں زنا دی محبت نو دور کر دیو. نبی پاک نے جو واسطے دعا فرمائی نا، امام کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کہ جس بستی دے اندر بدکاری پھیل جائے، جس بستی دے اندر فحاشی پھیل جائے، سود پھیل جائے نا، فحاشی پھیل جائے، اللہ رب العالمین اونا بستیاں نو ہلاک فرما دیا کر دینے. اللہ اکبر. اس واسطے فرمایا کہ رب العالمین دا قرآن کہہ رہا ہے کہ اے لوگو اپنے آپ کو پاک کر لو. اللہ رب العالمین پاک نے اور پاکیزگی نو پسند کر دینے. پاک لوگ کون نے اور ناپاک لوگ کون نے؟ آؤ سنو ذرا غور کرنا. اللہ پاک دا قرآن کہہ رہا ہے، اللہ پاک نے فرمایا الخبیثات للخبیثین والخبیثون للخبیثات والطیبات للطیبین والطیبون للطیبات. اللہ پاک فرما رہے ہیں خبیث عورتاں، زنا والیاں عورتاں، بدکار عورتاں، الخبیثات للخبیثین خبیث مرداں واسطے نے، والخبیثون للخبیثات والطیبون للطیبات اور پاک مرد پاک عورتاں واسطے نے. آؤ سنو ذرا غور کرنا. اللہ پاک نے فرمایا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ. نبی پاک دا اسوہ حسنہ ساڈے واسطے نمونہ ہے. نبی پاک نے فرمایا کہ تواڈے اندروں بہتر کون ہے؟ تواڈے اندر بہتر کون ہے؟ خیرکم لأہلہ. نبی پاک نے فرمایا کہ تواڈے اندروں بہتر ہوئے کہ جڑا اپنے گھر والے واسطے بہتر ہے، اپنے گھر والے واسطے بہتر ہے، اپنے بیوی بچیاں واسطے بہتر ہے. وہ بندہ بہتر نہیں کہ جڑا بندہ اپنی بیوی واسطے اچھا نہ ہوئے، اپنی بیوی دے نال حسن سلوک کرے،
حضرت ام عائشہ رضی اللہ تعالی عنہ روایت بیان کر دیا نے کہ اللہ دے رسول صلی اللہ علیہ وآلہ وسلم جدوں گھر دے اندر تشریف لے آندے سب تو پہلے سلام کر دے، سب تو پہلے سلام کر دے اور گھر دے اندر داخل ہوندے، اس تو بعد کھانا طلب کر دے، کھانا طلب کر دے۔ حضرت ام عائشہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دیا نے کہ نبی پاک جدوں گھر دے اندر تشریف لے آندے آپ دے چہرے تے مسکراہٹ ہویا کر دینا، آپ غصے اندر نہیں ہویا کر دے، آپ مسکراندے ہوئے گھر دے اندر داخل ہوندے۔ آج دے لوگ بعض لوگ جناب جدوں گھراں دے اندر داخل ہوندے نے غصے دی حالت دے اندر این جناب بریاں گلاں منہ چوں کڈدے ہویا گھر دے اندر داخل ہوئے، نہ سلام نہ دعا۔ آؤ نبی پاک دے اسوہ حسنہ وال غور کرو، اللہ دے رسول جدوں گھر دے اندر داخل ہوندے تے سب تو پہلے سلام کہندے، مسکراندے ہوئے گھر دے اندر داخل ہویا کر دینا، اس تو بعد کھانا طلب کر دے۔ امام کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم جدوں کھانا طلب فرماندے، کھانا جدوں اگے آ جاندا ہے آپ صلی اللہ علیہ وسلم نو اگر او کھانا پسند نہیں ہوندا، آپ نو کھانا پسند نہیں آیا تے نبی پاک دے اندروں عیب جوئی نہیں فرمایا کر دے، عیب نہیں نکالیا کر دے۔ امام کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کہ مینوں تین چیزاں پسند نہیں، تین چیزوں کے نال آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ میں محمد صلی اللہ علیہ وسلم محبت کرنا وا۔ پہلے نمبر تے نبی پاک نے فرمایا کہ میں خوشبو نو پسند کرنا، آپ نے فرمایا خوشبو نو پسند کرنا، خوشبو لگایا کرو۔ اے جمعے دی نماز واسطے سی ہونے ہاں تے چاہیے کہ خوشبو لگانا، خوشبو لگانی چاہیے، نبی پاک دی سنت ہے اور نبی پاک نے فرمایا کہ میں خوشبو دے نال محبت کرنا، اور نبی پاک نے فرمایا خوشبو لگان دے نال شیاطین دور ہو جاندے نے، شیاطین دور ہو جاندے نے۔ امام کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ جڑے اللہ رب العالمین دے فرشتے نے نا اے خوشبو نو پسند کرتے ہیں، وَيَكْرَهُ الشَّيَاطِينَ، اور جڑے شیاطین نے شیطان نے اے خوشبو نو پسند نہیں کرتے، اور فرمایا کہ ایک گندگی نو پسند کرتے نے، گندیاں جگہ تے رہنے والے۔ اسی واسطے فرمایا جدوں اسی جناب واش روم دے اندر جانے ہاں او واش روم دے اندر شیاطین ہو سکتے نے جڑے کہ انسان نو نقصان پہنچا سکتے نے، اس واسطے فرمایا سب تو پہلے دعا پڑھو، واش روم جا